الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه فاعبد الله مخلصا له الدين وقال النبي صلى الله عليه وسلم قال الله تبارك وتعالى يا ابن آدم تفرغ لعبادتي أملأ صدرك غنى وأسد فقرك أو كما قال النبي صلى الله عليه وسلم ہر قسم دی حمد و ثنا اللہ بزرگ و برتر دے واسطے خاص اور لائق ہے انگنت لا تعداد درود و سلام سید الرسل خاتم الرسل سید الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے احباب گرامی اسادے وچوں ہر شخص اے چاہندے کہ میں امیر بن وجاں دنیا دی راحت دولت اطمینان سکون طمانینت دا میں مالک بن وجاں اور فطرت بھی ہے اللہ نے فرمایا انہو لحب الخیر لشدید انسان مال دے نال بڑی محبت کریں دے خیر دا مانا ایتھا مال دنیا دی دولت دنیا دی چاہت ہے دنیا دا سکون تے راحت ہے اللہ تعالیٰ نے انسان دی فطرت دے بارے بیان فرمائے حدیث دے وچ بھی آن دے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی طویل حدیث دا مختصر دیاں مفہوم تمہارے سامنے پہلے رکھنا ضروری ہے کہ انسان کتنا دنیا دے واسطے حریص ہے آپ نے فرمایا اگر کہیں انسان کو اللہ تعالی سونے دی چاندی دی ایک وادی عطا فرما دے وے تو او اے مطالبہ کرے سی کہ میں کو بھی ایک دوجی سونے اور چاندی دی وادی مل ونجے اگر وہ کو دوجی وادی دے دیتی ونجے تو او تریجی دا مطالبہ کرے سی تریجی دے دیتی ونجے چوتھی دا مطالبہ کرے سی اللہ دے محبوب نے فرمائے ای آدم دے بیٹے دا جڑا پیٹ ہے این دا پیٹ صرف اور صرف مٹی بھر سک دیئے ورنہ انسان دنیا دی طلب دنیا دی چاہت دنیا دے مال اور دولت دی اور دنیا دی اطمینان و راحت و سکون و خوشی دی طلب دے اندر اتنا اگتر چلا ویندے اے انسان دی فطرت میرے بھائیو بات بالکل ایک چھوٹی چیز پیغام دی تورے سامنے اہم ترین پیغام تورے سامنے رکھ کے بعد ختم کرنا چاہنا کہ ہر انسان دی طلب ہے کہ دنیا ہوئے دنیا دی چاہت دنیا دی راحت دنیا دا سکون تے اطمینان یہ ہر انسان دی دمت میں نظر ہے لیکن ایک ہی میں حاصل پہنچن دے واسطے جڑے اسباب تے جڑے وسیلے تے ذریعے اختیار کرنے ہیں او ذریعے او وسیلے او اسباب اکثر و بیشتر غلط ہوندن او اسباب اکثر و بیشتر اللہ دی بغاوت دوتے اللہ دی ناراضگی دوتے مشتمل ہوندن میں تو آپ کو ایک بہترین ذریعہ رسامنا چاہنا موضوع بڑا ہی زبردست قسم دا عظیم علمی موضوع ہے ان دوتے مختلف انداز دے اندر مختلف زاویے نال گفتگو تھی سکتی ہے میں این عظیم ترین موضوع دے ایک چھوٹے جے پہلو کو تمہارے سامنے رکھ کے ایک سوال چھوڑ کے وینا پیاں
پوری زندگی دے اندر اگر ہی ایک چھوٹے جیں حدیث دے ٹکڑے تے غور کیتا ونجے تو میں سمجھدا کہ ساری زندگی دا قبلہ درست ہو سکدے. عرض یہ کرنا پیاں ہر بندہ دولت چاہدے، ہر بندہ دنیا چاہدے، ہر بندہ مال چاہدے، اور یہ بھی فطرت مال دی محبت انسان دے دل دے وچ رکھ دیتی گئی ہے. اے مال دنیا دولت اے سارے چیزاں انسان دیا فطری چیزاں ہیں پیاں، لیکن این تک پہنچن واسطے اکثر و بیشتر اساں غلط رستے اختیار کرنے ہیں، اللہ دی بغاوت دے رستے اختیار کرنے ہیں، اللہ دی ناراضگی دے رستے اختیار کرنے ہیں، اللہ کو ناراض کرن دے رستے اختیار کرنے ہیں. تو کو میں او عظیم ترین رستہ دساونا چاہنا. اگر او رستہ اختیار کر گدا ونے او رستہ عظیم ترین رستہ، اللہ دی قسم او عظیم ترین رستہ اللہ دی ناراضگی کو بھی بچا سکدے، اللہ دی بغاوت کو بھی بچا سکدے، اور دنیا دی راحت، دنیا دا اطمینان تے سکون بھی سکو نصیب تھی سکدے. اور رستہ کیا ہے سننا چاہتے ہوئے بات بالکل چھوٹا جہاں موضوع تمہارے سامنے رکھ کے میں اپنی بات اصل ختم. علماء کرام کثیر تعداد دے اندر موجود ہیں اور سارے واسطے بڑی خوشی کہ ساڑے ای محفل کے اندر جتھا محترم جناب حضرت مولانا قاری سیف اللہ خالد صاحب آج بیان کرے سن، فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب بیان کرے سن، ساڑے وسیب دے نوجوان خطیب حضرت مولانا قاری محمد آصف میر صاحب بھی الحمدللہ موجود ہیں جنہ دا جاندار بیان ہو سن. خطیب اسلام حضرت مولانا قاری سعید احمد مبارک پوری صاحب بھی موجود ہیں، انہاں دا بھی شاندار بیان ہو سی. اور اے بیانات الحمدللہ جتنی دیر تساں باسو کچھ نہ کچھ اے لے کے ویسن اور تساں کچھ جھولیاں بھر کے ویسن. میں صرف ایک چھوٹی جی بات رکھنا چاہتا، بات سمجھ آندی بھی میری بات صرف اتنا ہے، دولت دنیا دی راحت ان دی طلب ہر انسان دے وچ موجود ہے اور فطرت ہے، لیکن این تک پہنچن واسطے اکثر و بیشتر اساں غلط رستے اختیار کرنے ہیں، بغاوت اختیار کرنے ہیں، اللہ دی ناراضگی اختیار کرنے ہیں. صرف ایہو خناس اسارے دماغاں دے وچ جڑا موجود ہے ایہو کٹھڑا چاہنا، بس یہ بات ہے. خناس کیا ہے دماغ دے وچ؟ بھائی جب تک جھوٹ نہ بولو کم نہیں تھیندا، جھوٹ نہ بولو تجارت نہیں تھیندی، جھوٹ نہ بولو وکالت نہیں تھیندی، جھوٹ نہ بولو کاروبار دے اندر ترقی نہیں آندی، جھوٹ نہ بولو اللہ دی بغاوت نہ کرو، نافرمانی نہ کرو، اسا مالدار نہیں بن سکتے. اے انسان دی سوچ ہے، شیطان نے خناس سارے دماغ دے وچ پاتا ہوئے. بس ایہو کڈو. ایک حدیث سنا کے بات ختم کرے نا. اللہ دے محبوب دی حدیث ہے، آپ نے فرمائے اللہ فرمائے دے، یہ کو حدیث قدسی آدن اللہ دے محبوب دے سیندن کہ اللہ فرمائے دے. ایک کیا فرمائے دے؟ ایک چھوٹے جے پیغام اللہ سے فرمائے دے، یا ابن آدم یا بنا آدم. جس میں یا بنا آدم آوے نہیں تھا، مطلب ہے کہ اللہ اپنے بندے کو خود فرمیدہ عام سنیا نہیں. اللہ کچھ گالی ایسے ہونے جنہاں اپنے محبوب دے ذریعے اکثر دسیں دے بعض اے جنہاں اللہ فرمیدے میرا محبوب، میرا سونا رسول، میرا سونا پیغمبر. کچھ گالی اے جہاں نا جنہاں دساونا تا توڑے ذریعے چاہنا، پر میری امت کو میرے بندے کو دساؤ کہ اللہ خود توڑے گال کرنا چاہ دے. اے اللہ دی گال مہاڑ اللہ دے محبوب سارے تک پہنچے دے. انہیں دے وچ ایک چھوٹا جا پیغام. کیا پیغام ہے؟ یا ابن آدم یا ابن آدم، اے آدم دا پترا، اے آدم دا بیٹا، اے غازی پور دے اندر رہن والا آدم دا بیٹا، خان بیلے تو آون والا آدم دا بیٹا، جلال پور پیر والا تو آون والا آدم دا بیٹا. او چک دے وچوں اے چھوٹے چھوٹے علاقے دے وچوں اے چھوٹے چھوٹے بستیاں دے وچوں اے جناب نہراں جا کے آون والا آدم دا بیٹا، دریا
کراس کر کے دریا تیری پیڑ اے جناب کراس کر کے آون والا آدم دا بیٹا اچھی جا تو آون والا آدم دا بیٹا جھکی جا تو آون والا آدم دا بیٹا محلات دے وچوں آون والا آدم دا بیٹا جھوپڑیاں دے وچوں آون والا آدم دا بیٹا امیر آدم دا بیٹا غریب آدم دا بیٹا کھوجا ہیں تا آدم دا بیٹا سن سوڑا ہیں تا سن یبن آدم او آدم دا بیٹا تفرغ لے عبادتی تو میری عبادت دے واسطے فارغ تھی ون میری عبادت دے واسطے وقت کڈنا شروع کر دے میری عبادت دے واسطے فارغ تھی ونا شروع کر دے کیا مطلب ہے جنابی میں تے کو سجنا عبادت دے واسطے کنی نہ کترائی کر اے بہانے نہ بڑھے کر اللہ دی عبادت دے واسطے بھجتا ہویا آیا کر جے نماز واسطے سجدہ کے بھجتا ہویا آیا کر روزے واسطے سجدہ کے بھجتا ہویا آیا کر زکاة عبادت مالیے سجدہ ونجے بھجتا ہویا آیا کر آدم دا بیٹا تفرغ لے عبادتی تو میری عبادت دے واسطے فارغ تھی ونا شروع کر دے میری عبادت کو وقت دے ونا شروع کر دے اللہ سیاں اول کیا مل سی اللہ نے فرمائے اسدہ فقرہ کا اللہ دے عظیم ترین کلام کو سنا اللہ فرمائے عملہ صدرہ کا غنن میں تیرے سینے کو مالدار کر دے ساں غنانال بھر دے ساں بے پروائنال بھر دے ساں فرمایا کہ تیرے سینے کو بے پرواہ کر کے اسدہ فقرہ کا تیری فقیری دے سامنے بن بد دے ساں تیری فقیری دے سامنے رکاوٹا پیدا کر دے ساں جنا جنا تم میرے سامنے جھکدارا سے جنا جنا تم میرے سامنے اپنے سر کو جھکیندارا سے فقیری دے سارے رستے بند کر دے ساں جڑے جڑے پاسو فقیری مفلسی تنگ دستی تیری طرف آونا پوسی میں بند کرے دارا ساں اللہ دے عظیم ترین کلام کو سن اسدہ فقرہ کا اللہ فرمائے دے تو جھوٹ دے اندر فقیری کنو بچن دے رستے تلاش کریں دی بغاوت دے اندر اللہ عظیم ترین فرمائے دے تو فقیری کنو بچن دے رستے تلاش کریں دی جھوٹ دے اندر فقیری کنو بچن دا کوئی رستہ نہیں بغاوت دے اندر تنگ دستی کنو بچن دا کوئی رستہ نہیں صاف سترا رستے امیر ہونا چاہنے فقیری کنو بچنا چاہنے مفلسی کنو بچنا چاہنے تنگ دستی کنو بچنا چاہنے ایک کم تو کر چاہ عبادت تو کرنا شروع کر دے فقیری دے رستے میں بند کر دے اگلا جملہ اگر تو ہی میں نہ کرے سے تو جھوٹ بولے تو بغاوت کرے تو وکالت دے وچ اللہ دیاں بغاوتاں کرے تو مال دے اندر غش کرے دھوکہ کرے ملاوٹ کرے سچی کھپی مار کے لوگاں نال ناپ تول دے اندر معاملات دے اندر اللہ دے بندیاں کو بغاوت کر کے دگا دے میں تو سمجھے مالدار تھی ویسا میں دنیا دیاں دولتہ دا مالک بن ویسا حدیث دے الفاظ آخری ٹکڑا اللہ فرمے دے اللہ تفعل اگر تین میں نہ کتاب اگر تین میری عبادت کو اپنے متھے دا جھومر نہ بنایا سر دا سہرہ نہ بنایا اپنی زندگی دے اندر روز شب دے اندر صبح شام دے اندر لیل ہار دے اندر خوشی غمی دے اندر معیشت معاشرت دے اندر لین دین دے اندر رشتے ناتے دے اندر ہر معاملے دے اندر تین میری عبادت کو مقدم نہ رکھیا اللہ دا عظیم ترین تڑکا سنو اللہ فرمائے دے فرمایا اسدہ فقرہ کا پہلی خوشخبری ہے لیکن اتنا کیا فرمایا لم اسدہ فقرہ کا تو جھوٹ بولے سے تیری فقیری دے دروازے بند نہ کرے سا بغاوت کرے سے فقیری دے دروازے بند نہ کرے سا ساری زندگی کمیندہ رہے ویسے پر پوری نہ پوسی گھر دے سارے بندے کمے دے رازن پر پوری نہ پوسی لم اسدہ فقرہ کا تیرے میں فقیری کو بند کہنا کرے سا دوجات اللہ نے تڑکا کیا دیتے ملعتو یدئی کا شغلن میں تے کو مصروف کر دے سا تے کو اپنے خارش کرن دا بھی وقت نہ مل سی کھتی کھجاون دا وقت نہ مل سی اپنے معاملات کو سبالن دا وقت نہ مل سی بالان دے نال بہن دا وقت نہ مل سی ابا دی خدمت دا وقت نہ مل سی اما دے پیر دباون دا وقت نہ مل سی تے کو ماں سدے سی تے کو پھیڑ سدے سی تے کو پتر سدے سی تے کو رشتہ دار سدے سن تے کو
عزیز و اقارب سے دے سن تو انہیں کجڑا بہانہ بنے سے ایو بہانہ بنے سے بڑے مصروف ہیں کاروبار بہو پھیل گئے حالات بڑے سنگینن وقت نہیں ملتا تو سمجھ سے کہ میں بڑا کاروباری بن گیا تو سمجھ سے میں بڑا تمن خاں بن گیا تو مجھ سے سمجھ سے کہ میں علاقے دا ذمہ دار بن گیا اصل تے اندر اگر تو عبادت نہ کیتی ہوئی اللہ دی بغاوت کرے دا رہ گیوں بلہی دے نتیجے دے اندر اگر تے کو مصروفیت ملی بلے اللہ دی رحمت نہیں اللہ دی برکت نہیں اللہ دی طرفوں فضل نہیں جڑیاں پھٹیاں لا کے اپنے دکانہ دے ہوتے سجا سجا کے کھڑے دا ہونی ذالک فضل اللہ یؤتی ہی من یشاء عبادت نہ ہوئے ریاضت نہ ہوئے بندگی نہ ہوئے مال دی ریل پہ اللہ بہت زیادہ ہوئے دنیا دی دولت دی جاگیرداری دی ریل پیل بہت زیادہ ہوئے ول اپنے دکان دے ہوتے ذالک فضل اللہ دی پھٹی ہٹا کے اپنے متھے کو خاک دے اندر سڑ کے معافی مانگ جو اللہ نے تے کو مصروف کر کے اپنی سخت قسم دی ناراضگی دا مظاہرہ بات سمجھ آئی یہ میں ٹوٹے پھٹے کلمات صرف چھوٹا جائے پیغام دیتے ہیں مالدار بڑھنا چاہنے ہیں دنیا کمامنا چاہنے ہیں تو اندہ رستہ صرف اللہ دی بغاوت نہیں عبادت کرنا شروع کر دوں بندگی کرنا شروع کر دوں مال اللہ دی راہ وچ خرچ کرنا شروع کر دوں برکتاں بھی ہیں رحمتاں بھی ہیں اور سخت فقر بھی ہے اللہ دی طرف عظیم تری انعامات دی بارش بھی ہے دعا ہے اللہ تعالی جب تک زندہ رکھے اسلام تے رکھے جب موت آوے اللہ ایمان دی اطاعت دی فرما برداری دی موت نصیب فرماوے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین